چوک دیتوں کو انہیں دو گھنٹے بنے بچن دا اہتمام کرو اگر نہ کی تو جرا سفر پہلو کی دکھڑا وہ بھی ضائع تھی آوے سی ابو دے واسطے بھی اندی محنت نہ سفر کہتی سی ضائع تھی سی وقت ضائع تھی سی صلاحی طرح بیکار ہوئی سی یہ تھی سی کہ نا موڑ اگر خطرناک آ ونجے یکدم اگر سواری کو کنٹرول نہ کرے سی آہستہ نہ کرے سی مٹھا نہ کرے سی بل کیا سی سی جو اپنے بورڈ تے بھی یکدم وہاں کٹھے آوے تو پروانا ہے بنانا لا پتہ نہ کہ ٹکراوے سے ہر موڑ دے اوتے بھی بندے کو احتیاط کرنی پوندی ہے اور ہر چوک دے اوتے بھی کیا کرنی پوندی ہے احتیاط کرنی جویں ہی دنیا دے اوتے دے دیو روڈ تے رستے تے سفر کرن والا اون دے واسطے یہ مسئلہ ہوندے بالکل ایویں جڑی ساری